کہ اللہ تعالیٰ قاری شاہد اقبال صاحب، قاری مجاہد صاحب، قاری غلام مصطفیٰ صاحب، قاری حسنین صاحب ماشاءاللہ بچیاں نے حفظ کمپلیٹ کیتا، ناظرہ کمپلیٹ کیتا۔ اللہ انہوں دی اے محبت اپنی بارگاہ قبول فرمایا کھو آمین۔ اور قاری اعظم طارق صاحب ساڑھے استاد بھی دے، اللہ تعالیٰ انہاں نصیحت والی لمبی زندگی عطا فرمائے، اونچی آکھو آمین۔ تیرے نا تو شروع گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سوں ربا، بنا پراں اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہ تیرا دروازہ مولا چھڑ دیتا، اونا جتیاں بازیاں ہاریاں نے۔ ایک باری پھر کہہ دو سبحان اللہ۔ زے زبان سڑ جائے اکھاں بے نور من، گستاخ جو مدنی سرکار دائے، تے جڑے دل وچ نبی دی حب نائی، نہ لینا کی اس مردار دائے، تے رب پیدا ہی نہیں کیتا اس جگ اندر، برابر احمد سرکار دائے، تے روزہ بیکھیاں سینے نو ٹھنڈ پیندی، منظور رکھ دا شوق دیدار دائے۔ ہن حشر دے معاملے بہت مشکل، سودا تلسی نہ نگد ادارو سی، ساک سین کرابتاں دورو سن، کوئی کسے دا نا غم خارو سی، تیتی ماں کولو ماں تی کولو، تے بیٹا باپ تو پیا فرارو سی، اس دن بچے گایو ہی منظور میاں، جڑا نبی داتا بیدارو سی۔ دنیا تو موڑن والا رب نو پیارا لگ دائے، ایک باری ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ۔ دنیا تو موڑن والا رب نو پیارا لگ دائے، دنیا تو موڑن والا رب نو پیارا لگ دائے، رب نال رشتے جوڑن والا رب نو پیارا لگ دائے، دنیا تو موڑن والا رب نو پیارا لگ دائے، ظالم ظلم کرندائے، مظلومن خوب مرندائے، مظلومن خوب مرندائے، ظالم ظلم کرندائے، مظلومن خوب مرندائے، مظلومن خوب مرندائے، ہاتھ ظلم دے توڑن والا رب نو پیارا لگ دائے، دنیا تو موڑن والا رب نو پیارا لگ دائے۔ آئیے دو اشعار پڑھ کے اس تو بعد شان قرآن دی پڑھا گا، سماعت کرو۔ گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، جنت نو لے کے جائے گا، جنت نو لے کے جائے گا، اے پیار میرے آقا دا۔ ایک باری ہاتھ چک کے کہہ دے سبحان اللہ۔ گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، غاران دے وچ رہ کے قرآن پڑھ دے
دے لئی دعاواں سرکار کر دے رہے امت دے لئی دعاواں سرکار کر دے رہے سب نبیاں نالو وکھرائے سب نبیاں نالو وکھرائے اخلاق میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا مارا تے مارا کھا کے کلمہ پکار دا مارا تے مارا کھا کے کلمہ پکار دا حبشی بلال آقا تو جندے جانوار دا جڑے حضور نال پیار کر دیو ایک باری پھر کہہ دو سبحان اللہ حبشی بلال آقا تو جندے جانوار دا جنت وچ بھی پھردائے جنت دے وچ بھی پھردائے سونا بلال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت نو لے کے جائے گا جنت نو لے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر میں مثال آقا دا رتبہ کمال آقا دا کہہ دیو ایک باری پھر کہہ دیو آئیے سنیے ذرا بڑے ہی پیارے اشعار لے کے آیا چک نمبر 273 دے رہن والے ہو سکتا ہے دوبارہ ملاقات نہ ہوئے اللہ کو دعا کریا کرو اللہ سونا سب نو دین والا بناوے آکھو آمین آئیے سنیے ذرا قرآن والے اچھی شان والے جڑے قرآن والے نال پیار کر دے ہو ایک باری کہہ دے ہو قرآن والے اچھی شان والے خوشی محشر دا میدانے خوشی محشر دا میدانے فرماسی رب رحمانے فرماسی رب رحمانے قرآن والے اچھی شان والے قرآن والے اچھی شان والے نظر آسن ویچ خزینے کئی چمک دے ہو سن سینے نظر آسن ویچ خزینے کئی چمک دے ہو سن سینے ایمان والے قرآن والے اچھی شان والے اچھی شان والے السلام علیکم